الرحمن الرحیم۔ سارے سجناں، بیلیاں تے بھراواں نوں اختر اسماعیل رجوکا دی طرفوں محبتاں بھریا سلام، ست بسم اللہ تے جی آیاں نوں آکھدا۔ جیہڑا دینہہ ہے نا، ہولی ہولی، ہولی ہولی ڈھلدا جاندا۔ دینہہ دے اتے جیہڑی رات دی تاریکی ہے نا، او غالب ہوندی پئی آ۔ ہولی ہولی دینہہ ڈھلدا، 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 ڈھلدا جاندا تے رات ہوندی جاندی آ۔ میں نا فیصل آباد گیا ہویا ہم تے آندے ہویا نا مینوں تقریباً جیہڑا نا ڈھیر سارا ٹائم ہو گیا، رات ہو گئی۔ مڑ میرے ہک بھرا the phone آیا، اچیچا فون آیا بھئی توں نا ایتھے ساڈے کول آؤنا ہے، بھوانے تیری دعوت، بھوانے تیری دعوت تے دوست محمد لالی برج تے، تے توں ساڈا چیف گیسٹ ہے۔ ہن مینوں اپنے آپ تے حیرانگی وی ہووے تے خوشی وی ہووے بھئی بھراواں سدیا تے میں کیوں نہ جاواں۔ بھراواں اچیچ نال کھانے بنوائے ہوئے ہن اوتھے۔ تے اوتھے اپڑ گیا سے اسی تے مڑ بیٹھے رہیا سے، آپس وچ گلاں وی کردے رہیا سے۔ سید عدنان زیدی، میرا بھرا پیر انصر عباس تے اشرف انصاری تے میں، اسی پوری ٹیم بی این ود زیدی دی اوتھے گیا سے تے بھراواں نوں وی ملیا سے، انہاں چنگا استقبال کیتا۔ مڑ جیہڑا کھانا آ نا، او تقریباً اوہنوں تیار ہون تے نا 2-3 گھنٹے اوتھے لگ گئے۔ سانوں ڈھیر سارا ٹائم ہو گیا۔ جیہڑا معمول آ نا جاگن دا، او تقریباً 10 وجے دا۔ اکھیں اچ نیندر وی، ادوں خوشی وی، نالے بھراواں سدیا ہویا تے اسی کیوں نہ جاویے۔ کیونکہ کوئی سددا ہے نا تہانوں تے پیار، محبت، خلوص تے چاہت نال سددا ہے۔ ایہہ کسے دا سدیا تاں مڑ اسی رد نہیں سے نہ کردے۔ اچھا، اوتھے بیٹھے رہیا سے، کھانا کھادا تے کھانا کھا کے تے سانوں تقریباً ٹائم ہو گیا اوتھے 11 وجے دا۔ 11 وجے دوست محمد لالی برج توں اسی ہٹیا سے، بھوانے آیا سے، میں چایا سکوٹر تے بھوانے پینسرے روڈ تے بھج پیوں، سکوٹر نوں چلا لیا۔ خیر، سکوٹر چلدا رہیا تے ادوں رات دا ہنیرا وی آ، ڈر وی لگے، لیکن جیہڑی اللہ تعالیٰ دی ذات ہے نا، جے اس تے تسی بھروسہ کرو، اس تے تسی اپنی امید رکھو، او کدی تہانوں تنہا نہیں چھڈدا۔ کیونکہ ہن ویکھو نا، جیہڑا ایہہ ہن دا دور چلدا پیا ہے نا، چوری، ڈکیتی، مطلب ایہہ عام ہے، روڈ ڈکیتی تاں بہوں ڈھیر ہے۔ راتی وی ایہہ اپنا پل ہے نا گھوڑیاں والی چک دی، رمانے چک والی، اوتھے وی آہندے ہن بھئی مبینہ طور تے ڈکیتی ہوئی ہے، جیہڑے چور ہن انہاں ہک موبائل کھوہ لیا تے نال کجھ پیسے ہن، او وی کسے بھرا توں کھوہ لیا جیہڑا سکوٹر تے آ۔ لیکن جدوں تسی اللہ توکل، اللہ دے آسرے تے ٹرو تے کوئی ڈر، کوئی خوف نہیں ہوندا۔ پنجاب پولیس نوں بھئی اوتھوں میں ٹریا نا بھوانے چوں تے ملاکے چک دے آندیاں تاں نا کوئی شے ای راہ اچ نہ۔ ہک میں آم، سکوٹر آ تے ہنیرا۔ بھئی ہوندا ہے نا بھئی پولیس دے ناکے لگے ہوئے نا، کوئی شے خدا دی نہ۔ حالانکہ ناکے لگے ہوئے نا تے چوراں نوں وی ڈر آندا ہے، ڈکیتاں نوں وی ڈر آندا ہے۔ تے ناکے چھڈ کے اوتھے تاں ہک سکوٹر والا پولیس والا وی کوئی نہ۔ تسی بھوانے چوں ٹردے ہو پینسرے تائیں، امید تاں ہے، کوئی ناکا ہوندا ہی کوئی نہیں۔ سپیشل آکھساں ہے عوام دی طرفوں وی تے اپنے ولوں وی ڈسٹرکٹ پولیس آفیسر چنیوٹ نوں، آئی جی پنجاب یا ہور جیہڑے اس دے متعلقہ ادارے نوں، بھئی آہ جیہڑے ناکے ہن نا، ایہہ لگنے چاہیدے، ایہہ بڑے ضروری ہن، تاکہ جیہڑے موٹر سائیکل والے، گڈیاں والے نوں، او سکون نال سفر کر سکن۔ امید ہے میری ایہہ ویڈیو تہانوں پسند آسی۔ میرے چینل نوں سبسکرائب کرنا ہے، میری اس ویڈیو نوں شیئر کرنا ہے۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔